عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. بے شک پہلا گھر جو بنایا گیا واسطے لوگاں دے ہدایت مکہ مبارک دے اندر جو کہ تمام جہان واسطے ہدایت واجب الاحترام سامعین محترم. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، رب کائنات نے زمین دے سارے ٹکڑے چوں او زمین دا حصہ اور او زمین دا ٹکڑا کہ جس ٹکڑے دے اندر اللہ دا گھر مسجد بنائی جائے او باقی ساری زمین تو اعلیٰ اور افضل ہے. جس طرح نبی علیہ السلام نے فرمایا کہ سب تو بری جگہ اور بازار والی جگہ اور سب تو اعلیٰ زمین دا ٹکڑا کہ جدے اندر اللہ دا گھر مسجد بن جائے. اور پھر مسجداں بھی دنیا دے اندر بہت زیادہ نے. نبی علیہ السلام نے فرمایا کہ 3 مسجداں ایسیاں نے جن اول سپیشل بندہ زیادہ ثواب دی نیت سفر طے کر سکتا ہے. ایک مسجد اقصی ہے، ایک مسجد نبوی ہے
اور تیسرے نمبر تے مسجد حرام یعنی کعبۃ اللہ۔ اے تین او مسجداں نے دنیا دے اندر انہاں تیناں مسجداں تو علاوہ کسے اور مسجد وال ایس نیت سپیشل جمعہ پڑھن جانا کہ فلاں مسجد جا کے جمعہ پڑھاں گا اوتھے ثواب زیادہ ہوئے گا، اینا تینہ مسجدہ تو علاوہ کسے اور مسجد وال زیادہ ثواب دی نیت لے کے سپیشل جانا اے دی قرآن و سنت چو دلیل نہیں ملتی۔ میرے بھائیو میرے برادر، پھر انہ تینہ مسجدہ چو آج میں جس مسجد دا اور جس اللہ دے گھر دا تذکرہ کرنا چاہنا او ہے مسجد حرام یعنی کعبۃ اللہ، اللہ دا گھر کہ جیڑا تمام اللہ دے گھراں چو سب نالو پہلا بنایا گیا ہے اور پھر سب نالو افضل تے اعلیٰ او اللہ دا گھر کہ جنوں کعبۃ اللہ دے نام نہ یاد کیتا جاندا ہے۔ اللہ اللہ میرے بھائیو میرے برادر، آئیے ذرا نوٹ فرمانا آج دیس عظیم و شان خطبہ جمعہ اندر میں مکہ المکرمہ جو اللہ دا گھر کعبۃ اللہ اس حوالے نہ چونکہ موسم حج جا رہے ہیں اور بہت زیادہ خوش نصیب اللہ والے کہ جڑے اللہ دے گھر پہنچ چکے نے، کئی جا رہے نے اور کئی اوتھے جا پہنچے نے، تو اس حوالے نہ میں کوشش کراں گا چونکہ موسم حج تے میں پھر اللہ دے گھر کعبۃ اللہ دا تذکرہ خیر کراں، دعائے فرما لو کہ اللہ سانو سارے آنو اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما دے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، ذرا اعلان خدا بندی سماعت فرما لینا۔ اللہ ذوالجلال فرما دینے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ اللہ فرما دینے ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ اللہ میں تیرے قرآن دی عظمت و قربان جاواں، آئیے ذرا ترجمہ سماعت فرما لینا۔ اللہ فرما دینے سب نالو پہلا گھر جڑا اللہ ذوالجلال نے بنایا ہے مکہ پاک اندر، او دا نام ہے کعبۃ اللہ، او دا نام ہے بیت اللہ، او ہے بھی برکت والا تے اللہ نے سارے علی انہوں ہدایت دا مرکز بنا دیتا ہے۔ اور ہدایت دا مرکز اللہ نے کعبۃ اللہ نو بنایا، ہدایت لبے گی کہ کعبۃ اللہ جو حق تے سچ دا پیغام جیڑا اور ایتھے دنیا دے اندر اساں دیکھے ہیں جی کیڑا حق تے
فلاں دے نے اسی حق تے فلاں دے نے اسی حق تے میرے بھائی ہدایت حق والا رستہ لبے گا تے مکہ پاک چو لبے گا۔ اور دیکھ لو حاجیاں نو پتا ہے کہ جیڑا مسلک کعبۃ اللہ دے امام دا اور جیڑا عقیدہ بیت اللہ دے امام دا اور جیڑا مسلک کعبۃ اللہ دے خطیب دا تے مکہ پاک رہن والے لوگ آندا او حق دا عقیدہ اور وہی اللہ دے فضل و رحمت نا اج ساڈا عقیدہ تے ساڈا پیغام اللہ اللہ سنو قرآن اللہ فرماندے نے فیہ آیات بینات مقام ابراہیم۔ کہو سبحان اللہ۔ بارش ہو گئی تو ٹھنڈے پہ گئے ہو، کہو سبحان اللہ۔ اللہ ذو جلال فرماندے ہیں فیہ آیات بینات، اللہ ذو جلال نے ایتھے بہت زیادہ نشانیاں رکھیاں نے، اونا نشانیاں جو ایک مقام ابراہیم بھی اللہ دی نشانی ہے۔ وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا، تے جیڑا اس اللہ دے گھر وچ داخل ہوئے گا، جیڑا مکہ پاک اندر داخل ہوئے گا، اللہ ذل جلال فرماندے نے انہوں امن ملے گا تے سکون ملے گا۔ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، تے جد کو طاقت ہے انہوں چاہیدہ کم از کم اور زندگی ویچ ایک مرتبہ بیت اللہ دا حج ضرور کرنا چاہیدہ ہے۔ جنہوں اللہ نے صاحب استطاعت اور صاحب مال بنایا انہوں چاہیدہ کم از کم ایک مرتبہ تے کعبۃ اللہ دا حج زندگی چ ضرور کرنا چاہیدہ ہے۔ اور میرے تے تو آڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام پیغمبر علیہ السلام نے اپنی زندگی پاک دے اندر میرے نبی نے 4 عمرے ادا کیتے نے۔ کنے عمرے؟ میرے نبی نے 4 عمرے ٹوٹل ادا فرمائے نے، تے میرے نبی نے ایک مرتبہ کعبۃ اللہ دا حج بھی ادا فرمایا۔ 3 جڑے عمرے نے وہ آپ علیہ السلام نے الگ تو فرمائے نے، اور ایک عمرہ جڑا وہ آپ نے جدو بیت اللہ دا حج ادا کیتا ہے نا، حاجی حج واسطے بھی جائیں تے پہلا جا کے عمرہ ادا کر دینے۔ ایک عمرہ نبی علیہ السلام نے حج دے نال کیتا ہے اور 3 عمرے آپ نے الگ تو فرمائے نے۔ ٹوٹل 4 عمرے تے ایک حج میرے مصطفیٰ نے کیتا صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذل جلال فرماتے ہیں فرمایا من استطاع الیہ سبیلا، جن کو طاقت ہے انہوں کعبۃ اللہ کا ایک مرتبہ سے حج ضرور کرنا چاہیے۔ اللہ اللہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام کائنات امام پیغمبر علیہ السلام میرے آقا تشریف فرمانے تے کائنات امام نبی علیہ السلام اند میرے آقا علیہ السلام حج دا تذکرہ فرما رہے ہیں۔ آپ فرمان دینے صحابیوں تو انو چاہیدہ کہ بیت اللہ
اللہ دا حج ضرور ادا کرنا چاہیے تے پیارے پیغمبر علیہ السلام آپ دا ایک منن والا حدیث دے الفاظ کی نے نبی علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا آپ فرماتے ہیں ایھا الناس قد فرض اللہ علیکم الحج فحجوا میرے آقا فرماتے ہیں لوگوں اللہ نے تواڈے تے کعبۃ اللہ دا حج فرض کر دیتا ہے تے تانوں چاہیے کعبۃ اللہ دا حج ضرور کریا کرو۔ ایک صحابی نا مجمع جو کھڑے ہو گیا کہ کہنے لگے سونے محبوبہ کیا حج کرنا بیت اللہ دا حج کرنا اے ہر سال ساڑھے تے فرض ہے تے میرے آقا خاموش ہو گیا نے صحابی پھر کھڑے ہو گیا سونیا میں پوچھے آئے کیا ہر سال ساڑھے تے بیت اللہ دا حج فرض ہے میرے آقا آجے بھی خاموش نے صحابی پھر بولے آئے سونیا میں عرضاں کیتیاں نے کہ آقا کعبۃ اللہ دا حج ہر سال ساڑھے تھے فرض میرے آقا آجے بھی خاموش میں ذرا تھوڑی دیر ٹھہر کے میرے آقا علیہ السلام گفتگو فرماندے میں آپ فرماندے میں صحابیوں اگر میں ایک گل کہہ دیندا کہ ہاں حج تواڈے تے ہر سال ہی فرض ہے میرے آقا فرماندے نے اللہ نے تواڈے جو سارے آتے حج نو ہر سال ہی فرض کر دینا سی لیکن تسی ایدی طاقت نہیں رکھ سکو اللہ اللہ پروانیوں قرآن دیو ایک اور میرے پیغمبر علیہ السلام دا فرمائے آپ فرماتے نے بنی الاسلام علی خمس حدیث پاک دے الفاظ میں بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان جیڑے بنیاداں نے نا اسلام دیا پنج اور نہ پنجا بنیاداں دے وچ اسلام دا ایک اہم رکن اسلام دا ایک اہم پیغام ہے کہ اللہ ذوالجلال دے گھر کعبۃ اللہ دا زندگی اندر کم از کم ایک مرتبہ تے حج ضرور کرنا چاہیے اللہ اللہ پروانیوں قرآن دے آئیے ذرا نوٹ فرمانا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے رب العالمین دا گھر کعبۃ اللہ کے سب تو پہلا کعبۃ اللہ نو جناب ابراہیم علیہ السلام تو پہلا سیدنا حضرت جناب آدم علیہ السلام نے تیار فرمایا پھر مدتاں گزر گئیا زمانے بیت گئے اگوں واری آ گئی جناب ابراہیم علیہ السلام دی جب جناب آدم نے بیت اللہ بنایا نا کئی مدتاں گزرن دے بعد کعبۃ اللہ دی عمارت نظر نہیں آ رہی بس تھوڑیاں بنیاداں نظر آندیاں نے اور پتہ لگتا ہے کہ اس جگہ تے کوئی بلڈنگ ہے سی اللہ ذوالجلال نے جناب ابراہیم علیہ السلام نو آرڈر فرما دیتا ہے اللہ اللہ اور جب اپنے رب کو مانگ مانگ کے بیٹا لے آئے فرماتے میں رب حب لی من الصالحین
بے اولادو آپ وظیفہ کثرت نال پڑھتے رہا کرو، اللہ ذوالجلال ضرور اپنی رحمتاں فرما دیں گے۔ دیکھ لو جناب خلیل علیہ السلام کوئی تقریباً 86 سال دی عمر ہو گئی ہے کہ وڈیرے بزرگ بن گئے، لیکن آپ نے رب دا در چھڈیا نہیں تے جدو رب دے کھیڑے پہ کے بندہ مانگدا رہے پھر رب اپنے بندیاں نو مایوس نہیں تے کر دے۔ مانگ رہے نے اللہ ذوالجلال نے بیٹا اسماعیل عطا فرما دیتا ہے۔ ہن اللہ ذوالجلال نے آرڈر فرمایا میرے خلیل پہ آ رہا بچے اسماعیل نو بھی لے لو، اے دی ماں ہاجرہ نو بھی لے لو، تے آج جتھے بیت اللہ اے جنگل ہی جنگل ہے، کوئی ایتھے عمارت نہیں، کوئی شہر نہیں وسدا، کوئی پنڈ نہیں وسدا۔ فرمایا اس جنگل دے اندر اپنی بیوی تے بچے نو چھڈ کے آنا تے جناب ابراہیم علیہ السلام اپنے معصوم دودھ پیندا بیٹا اسماعیل تے نال اپنی بیوی سیدہ ہاجرہ سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا انہاں ماں پتراں نو لے لیا تے جتھے بیت اللہ ایک جنگل ہی جنگل اس جگہ تے چھڑ کے آگا ایویں تھوڑیاں جیاں کھجوران تے نال تھوڑا دیا ایک مشکیزے چپانی انہاں نو چھڑ کے واپس تشریف لے آ رہے ہیں تے سیدہ ہاجرہ اند پیچھو آواز دے کے کہن لگیاں حضرت خریت ہے اینا جنگلہ چھڑ کے جا رہے ہو کتے ناراض تے نہیں جے ہوگا تے ابراہیم علیہ السلام نے گل کوئی نہیں کی تھی بس چپ کر کے جا رہے ہیں اور ہند سیدہ ہاجرہ دوڑیاں تے دوڑ کے جناب خلیل علیہ السلام دے ہند کندائے انور تے ہاتھ رکھ دیا میں کہن لگیا حضرت اینا جنگلاں چھڑ کے ٹور چلو اینا کوئی دس دے ہونا کہ اینا جنگلاں دے اندر اپنی مرضی نال چھڑ کے جا رہے ہو کہ عرش والے دے آرڈر نال چھڑ کے جا رہے ہو آسماناں دی طرف نگاہاں چکیاں اشارہ ہی فرمایا ہاجرہ مرضیاں میریاں نہیں ہاجرہ مرضیاں تیریاں نہیں ہاجرہ مرضیاں چل رہیاں نے تے عرش والے رب دیاں چل رہیاں نے ہاجرہ مرضیاں عرش والے رب دیاں چل رہیاں نے تے واہ ہاجرہ میں تیرے ایمان دی عظمت تو قربان جاواں فرما دیا نے حضرت اگر او دے حکم نال چھڑ کے ٹور چلے تے پھر جاؤ تشریف لے جاؤ ساڈا ایمان سانو ماں پترانو رب کدی ضائع نہیں فرمائے گا اور رب نال بنا کے رکھی ہوئے نا تے پھر رب دی ذات مان تے ہندائی ہے اینا کہن لگے حضرت رب سانو کدے ہمیشہ پریشان نہیں رہن دے گا اللہ والے آنتے وقتی آزمائشہ ہوندیاں نے وقتی امتحان ہوندے نے لیکن سونیو رب اپنے بندیانو کدی مایوس نہیں ہوندے دا جناب ابراہیم علیہ السلام ٹور گئے تے اپنے مالک دے سامنے آسماناں دی طرف ہاتھ چکے تے فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی
بے وعد خیر سی سر بیت کل محرم بیت کل محرم ربنا علیکم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ مالک دے سامنے دعا میں فرما دیتی آئے اللہ اس گھر نو آباد فرما دے۔ آپ دعا میں کر کے واپس فلسطین تشریف لائے نے۔ ادھر سیدہ ہاجرہ تے معصوم بچہ اسماعیل آخر تھوڑیاں دیاں کھجوراں نے تے بالآخر جنگل چ بیٹھے نے کیڑا کوئی مین بازار نال کہ سامان جا کے خرید لے آوانگے۔ تھوڑی جیاں کھجوراں مک گئیاں تے پانی بھی ختم ہو گیا ہے تے ادنا اسماعیل جھیڑا دودھ پیندا بچہ ہے تے ماں دی اپنی چھاتی تو بھی دودھ ختم ہو گیا ہے تے اند لگدا پیا کہ جویں بچہ اکھڑیاں اکھڑیاں ساواں لے رہا ہے انج لگدا پیا جویں بچہ اوکھے اوکھے ساں لے رہا ہے تے ماں پیو جان دیو نا بندہ ماپے اپنے دکھ سہ لیندے نے اپنی بھوکاں برداشت کر لیندے نے پر اولاداں دے دکھ ماپیاں تو نہیں ویکھے جاندے اویندے نہیں جو واقعہ سندے رہندے ہو۔ فلا جگہ دے ہو گیا پاک پتن دے علاقے دے اندر ایک جوان نے اپنے نکے نکے معصوم بچیاں نو نال لیا تے نہر دے کنارے آ گیا ہے۔ نکے نکے معصوم بچیاں نو نال لے کے تے باپ نے نہر وچ چھال مار دیتی ہے۔ بچے بھی موقع تے اللہ نو پیارے ہو گئے آپ بھی زندگی دی بازی ہار گیا ہے۔ کادے واسطے اہدی فاقے یہ کھانو لبدا کچھ نہیں حالات دیا مجبوریاں نے یار جدو بچے بھوکے نظر آن بچے آندیاں بھوکاں ماپیاں تو نہیں ویکھیاں جاندیاں بچے بھوکے ہون بچے بھوکے بیٹھے ہون تے ماں باپ دی جیب جو پیسے نہ ہون بچیاں دے کرمائے چہرے جدو باپ تک دائے اللہ دی قسمیں تکے نال اکھاں ڈول جاندیاں نے کلیجہ پھٹ جاندا دعا کرو اللہ کسے نو غربت اندر مبتلا نہ کر دے دے۔ غریبی ایک ایسی چیز ہے اساں دیکھے ماں پہ اپنیاں خود کشیاں کر لیندے نے آندے نے اے دے نالو مر جائیے تے بہتر بچیاں دے چہرے بچیاں دیاں بھوکاں نہیں ویکھیاں جاندیاں۔ میرے بھائی میرے برادر یار ماپیاں دا دل اللہ نے بڑا نرم بنایا ہے اولاداں بچیاں دے دکھ بچیاں دے صدمے ماپیاں تو نہیں ویکھے جاندے۔ سیدہ ہاجرہ سلام اللہ علیہا اپنی چھاتی تو دودھ ختم ہو گیا ہے تے پانی مک گیا ہے کھجورا مک گئیاں بچے دی زبان خشک ہو رہی ہے اند لگدا جویں بچہ اوکھیاں اوکھیاں ساواں لے رہے تے ماں سیدہ ہاجرہ اند دوڑیاں نال اکھاں چو آنسو ڈول پہ نال دوڑ بھئیاں فرما دیا نے کتے منگ منگ کے رب کولو پتر لے آئے تے کتے بھوک دی وجہ تو پتر ہی نہ رب نو پیارا ہو جا
ਮੰਗ ਮੰਗ ਕੇ रब कोलों ले आए ते किते मैं हाथी ना पुत्र मार बवा। मां दौड़ी ते दौड़ के सफा पहाड़ी ते चढ़ जाती है। सफा तो फिर मरवा ते आउंदी है। फिर सोचा मैं पता करा मेरे पुत्र इस्माइल दा की हाल है, किते पुत्र दी जान ना निकल गई होए। आके वेख्या ते इस्माइल बेटा एदी जबान खुश्क हो गई, जबान तालू दे नाल लग गई है, अखां पुठियां हो रही ने ते मां कोलों ना वेख्या गया। मां फिर दौड़दी है ते जाके सफा पहाड़ी ते आउंदी है। सफा तो फिर मरवा ते आउंदी है, मरवा तो फिर सफा ते आउंदी है। अल्लाह दुल जलाल दी कसम 7 चक्कर लगाए ना बीबी हाजरा ने ते दिल विच ख्याल आया मैं पता करा मेरे इस्माइल शहजादे दा की हाल है। आके वेख्या इस्माइल पानी विच हाथ पिया मारदा है। आके वेख्या इस्माइल पानी ना खेलदा नजर आ गया ते सैयदा हाजरा सलामुल्लाह अलैहा यार वेखला अम्मा हाजरा दे 7 फेरिया दा रब ने मुल पा दिता है, रब ने मुल पा दिता है। सैयदा हाजरा ने ना जल्दी ना इस पानी दे 4 चफेरे बन्नी बना दी है। फरमा दिया ने जम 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 एदा मान रुक जा ठहर जा। फरमा दिया ने जम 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 रुक जा ठहर जा, पानी नू रोक देता है। ते मेरे ते तुहाडे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह बीबी उम्मो इस्माइल हाजरा ते रहम फरमाए अगर ज़म-ज़म दे पानी दे 4 चफेरे बन्नी ना मार दी, इस पानी नू ना रोक दी ते ज़म-ज़म दा पानी सारी दुनिया ते फैल जांदा। हर तरह हर जगह ते ज़म-ज़म नजर आउंदा और ओ ज़म-ज़म दा पानी है जिदे मुताल्लिक मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया एक खाने दा कम भी देंदा ते प्यास दा कम भी देंदा है। हाजियां नू पूछो हा अल्लाह जुल जलाल दी कसम ओथे असा वेखिया सारा सारा दिन भूखे लगे फिरिए, बस ज़म-ज़म पींदे रहो प्यास बुझ जाती है, भुखा मुक जांदियां ने। सुभान अल्लाह यार ए ओ मुबारक पानी है कि जेड़ा जनाबे इस्माइल दे पैरां दियां अड्डियां थल्लेओं रब ने जारी फरमाया। ओ ज़म-ज़म दा चश्मा कायनात दे इमाम पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने जिन्ना नेक इरादियां नाल ज़म-ज़म दा पानी पियोगे अल्लाह तुहाडे दिल दे तमाम नेक इरादियां नू अपनी रहमत नाल पूरा फरमा देवेगा। ओ ज़म-ज़म दा पानी है कायनात दे इमाम पैगंबर अली भी ने इस ज़म-ज़म दे पानी नू मेरे पैगंबर अलैहिस्सलाम ने अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने ज़म-ज़म दे पानी नो बरकत वाला भी फरमाया है। सैयदा हाजरा सलामुल्लाह अलैहा इन्हां ने ज़म-ज़म दा पानी रोकिया। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हुण मां पुत्र दोवें रहन लग पैन ते ज़म-ज़म पी रहे ने खजूरां खा रहे ने, ज़म-ज़म पी रहे ने खजूरां खा रहे ने। अल्लाह अल्लाह हुण सैयद हाजरा दा दिल करदा आखिर बंदा किन्नी कु देर कलिया रहना बर्दाश्त करदा
मां दी दा दिल करदा इत्थे कोई आबादी हो जाए, कोई पिंड वसे, कोई शहर वसे, कोई रौनक बन जाए। एक दिन बनु जुरहम कबीला, एक कबीले दे लोग बैतुल्लाह दे लागेओ इंज गुजरन डैन ते जेड़ी जगह ते जमजम दा चश्मा ना एदे बिल्कुल ऊपर एक परिंदा इंज घूमन डया है। तुहानू पता है पुराने लोग समझ जाते सन भाई आ जेड़ा परिंदा एक जगह ते घूमन डया ना एदा मतलब इत्थे पानी है वे। ए जदों घड़िया नहीं सन, पूछो हाजी यूसुफ साहब नो, हाजी अफजल मुगल साहब नो, हाजी शफीक साहब नो, पूछो मलक शबीर साहब, इन्हां पुराने दोस्तां बुजुर्गों सफेद दाड़ियां वाले जदों घड़ियां नहीं सन ते लोग सूरज तो अंदाजा कर लेंदे सन, चंद तो अंदाजा करते सन भाई चंद इत्थे आ गया, इन्ना टाइम हो गया, आसमान दा चंद सूरज ए जगह ते आ गया ते 12 वज गए, हुण जोर दा टाइम हो गया। आ घड़ियां दा निजाम ते बहुत बाद में आया। उस दौर दे अंदर उन्हां सोचिया भाई आ जेड़ा परिंदा घूमन डया हाला पहला भी इत्थों ही लंघने आ, पानी ते इत्थे है नहीं ते शायद आ जेड़ा परिंदा घूमन डया जापदा कितों पानी निकल आया। बनो जुरहम कबीले दे लोग इत्थे आ गए, इन्हां आके वेखिया ना एंद पानी दा चश्मा उबल रहा है। सुभान अल्लाह, पानी दा चश्मा उबल रहा है। कोल मां दी हाजरा बैठियां ने ते बच्चा इस्माइल खेलन डया है। क्या लगे मां दी सलाम अलैकुम वालेकुम पानी पी सकने हो? जी बिल्कुल पी सकते हो। पानी शानी पीता ते पानी भी जमजम दा। सुभान अल्लाह, क्या लगे एडा प्यारा पानी साडे इलाके देंदा पानी है नहीं किते। हाय हाय, क्या लगे मां जी ये गल करनी चाहते आ, अगर तुसी मुनासिब समझो ते असी तुहाडे कोल इत्थे रिहाइश ना रख लईए। सुभान अल्लाह, मां दी अगे ही चाहदियां सन कोई रौनक लगे ते मां दी फरमान लगियां हाँ हाँ रिहाइश ले आओ, पर अगली गल ये जे पानी ते कब्जा मेरा ही होएगा। मगर ना की आंदे ने अग लैन आई ते घर वाली बन बैठी है। कई ऐसे कर्म वाले होंदे ने उन्होंने खलोन जगह दईए तो बहन लई आपे ही बना लेंदे ने, लम्मे पैण वास्ते बना लेंदे। और कईयां इज्जत रास नहीं आउंदी, उन्होंने थोड़ी जी इज्जत दिओ ना ते ज्यादा ही चौधरी बन लग पैंदे ने। ते मां दी ने ना सारा कुछ पहले ही मनवा लिया, कहन लगियां पानी ते कब्जा मेरा होगा। पानी दे चश्मा किन्ने चलाया? अल्लाह ने चलाया, लेकिन मां दी दी मेहनत सी। फरमाया पानी ते कब्जा मेरा होएगा। पानी रब दी अता है, सारे लिए पीना सारे ने आ, पर कब्जा मेरा होएगा। क्या लगे जी सानू मंजूर है। बनु जुरहम कबीले के लोग इत्थे आबाद हो गए ते कुछ वक्त के बाद बनो जुरहम कबीले थे लोग जदों आबाद होए ना, इधरों जनाब इस्माइल अलैहिस्सलाम जेड़े कल दे बच्चे सन अज गबरू जवान बन गए। बनो जुरहम कबीले वाले वेखिया, क्या लगे भावें बच्चा साडे खानदान दा नहीं, लेकिन बच्चा नेके मापे समझते ने, अकलमंद मां बाप आंदे ने बरादरियां की वेखना है। अगर बच्चा अच्छा लब जाए, बच्चा मेहनत करता है, बच्चा दीनदार है, लोग अपनी बेटी का निकाह कर देंदे ने। कहन लगे ये बच्चा अच्छा है नेके ते असी अपनी बेटी का निकाह क्यों ना कर दईए। बनु जुरहम कबीले दी एक नौजवान बेटी दे नाल जनाब इस्माइल अलैहिस्सलाम दा निकाह कर दिता गया। फिर एक वक्त दे बाद, मैं दी तफसील च नहीं जाना चाहता, इस औरत नूं नशुकरी दी वजह तो तलाक दी गई है। इसे
قبیلے دی ایک دوسری عورت نال جناب اسماعیل دا نکاح ہو گیا ہے، مرضیاں میرے مولا دیا۔ پھر جناب ابراہیم علیہ السلام اس دوران کئی چکر لگے نے، لیکن او جدو اللہ دا آرڈر تے پیغام آیا آکے اپنے بیٹے اسماعیل نو بلایا ہے، کہن لگے اسماعیل بیٹے پتر مینوں ایک رب والو آرڈر آ گیا ہے۔ ابا جی کی آرڈر آیا ہے؟ فرمایا آرڈر آ گیا ہے تسی باپ تے بیٹا اللہ دا گھر بیت اللہ بنا دیو، کعبۃ اللہ نو تعمیر کرنا تے میرے بیٹے دسنا تیری ہیلپ دی ضرورت ہے۔ ابا دی میں حاضر آئے یار سامیا ربانیہ جان والے اور اللہ دا کار کعبۃ اللہ بنانا یہ کوئی چھوٹا احساس دے مہینہ۔ مینوں ایک مستری صاحب ملے، کہا لگے ربانی صاحب میں وزیر اعلیٰ ہاؤس اندر میں کام کردہ رہا ہے، میں وزیر اعظم ہاؤس میں آپ تیار کیتا ہے، اور لوگ تے وزیر اعلیٰ ہاؤس بنانا بڑا احساس سمجھتے ہیں، جناب صدر پاکستان دا گھر بنانا بڑا احساس سمجھتے ہیں، کسی وزیر دی کوٹھی بنانا بڑا احساس سمجھتے ہیں، کسی ملک دے سربراہ دا گھر بنانا بڑا احساس سمجھتے ہیں، پر لوگوں اس باپ تے بیٹے دی عزت عظمت کیا کہنے، جنہ گھر بھی بنایا تے عرش والے دا بنایا، اس باپ تے بیٹے دی عظمت دا کیا کہنے، اور جنہ گھر بنایا تے کعبۃ اللہ بنایا ہے، کعبۃ اللہ بنا دیتا ہے۔ اللہ اللہ ہونے کو اور آرڈر آ گیا، اللہ فرمان دینے وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ فرمایا خلیل جی رب دی، فرمایا ہن اعلان کر دیو لوگاں دے اندر اچھے ٹیلے تے کھلو کے اعلان کر دیو لوگوں آ جاؤ رب دا گھر بن گیا ہے تے آ کے ایدہ حج ادا کر لو۔ اللہ میں آواز تے دے دیاں گا پر میری آواز کوئی 2-4 میلہ تک جائے گی، اسپیکر دا انتظام نہیں، ریڈیو دا انتظام نہیں، فیس بک تے نیٹ دا دور نہیں، کوئی رسالہ نہیں چھپدا۔ اللہ میں آواز دے دیاں گا پر کتھوں تک آواز جائے گی؟ فرمایا خلیل آواز دینا تو اڈا کم میں، جیڑے بچے اجے ماں دے پیٹ وچ نے اونا دے کنہ تک پہنچانا میں رب دا کم میں آواز دیو۔ اور میرے آقا علیہ السلام نے فرمایا جدو جناب ابراہیم علیہ السلام نے آواز لگائیے جن قیامت تک واسطے بیت اللہ دا حج کرنا سی انہوں اللہ نے آواز سنا دیتی تے نالوں نے لبیک بھی کہہ دیتا ہے، نال زبان جو لبیک بھی کہہ دیتا ہے۔ میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال ولی کرام دا او کر کعبۃ اللہ، دعا کرو اللہ سانو سارے آنو کعبۃ اللہ دا حج نصیب فرما دے۔ اللہ قسمتاں والے نصیباں والے جیڑے کعبۃ اللہ دیا پھیریاں پا رہے نے، اور خوش نصیب نے جیڑے میدان عرفات جان گے، منا جان گے،
مزدلفہ جان گے اللہ اے زندگی سانو بھی بار بار موقع نصیب فرما دے اللہ جنہیں ایتھے جمع آئندہ سال سان سارے انو اپنے گھر دا حج نصیب فرما دے آمین کہہ دو مل کے تیاری کر رہے نے تے گھانے تے چارے نے ہائے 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 تے جدو جانا نا کعبۃ اللہ تے پھر انداز کی ہوئے گا سانو رب نے بلایا اسی چلے حج نو اچھا جدا دل کردا نا کہ 2023 اللہ اپنے گھر دا حج نصیب فرما دے ذرا ایک دفعہ مل کے کہو سبحان اللہ سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈی اے ہوئی دعا ربا لے جا سب نو ساڈی اے ہوئی دعا ربا لے جا سب نو جہاز اتے بہ کے جدو مکے جاواں گے جہاز اتے بہ کے جدو مکے جاواں گے بیت اللہ دے دوارے نالے چکر لاواں گے ماں شکر جائیو کاشا پتر اللہ اپنی رحمت فرمائے تے سارے ہی اسا اگلے سال ہوتے جمع ہو جائیے حاجی افضل صاحب ماشاءاللہ عمرے دی تیاری فرما رہے ہیں اللہ سارے آنو بار بار عمرے تے بار بار حج نصیب فرما دے گل سنو جہاز ہوتے بہ کے جدو اسی مکے جاواں گے بیت اللہ دے دوارے پھر چکر لاواں گے گل پا کے احرام لا کے اپنی پگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈی اے ہوئی دعا ربا لے جا سب نو سبحان اللہ میں قربان جاواں صرف تیرا ہی سہارا صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا وخاوی حرم دا نظارہ سانو اللہ سونیا صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا اللہ مہنگائی اتنی ہو گئی ہے پیٹرول پھر بڑھ گیا اقبال بھٹو صاحب ماں شکرے جائے پھر پیٹرول بڑھ گیا تے ربا سانو تے تیرا ہی سہارا ہے اینا غریبانو ساڑھے جیسے ماڑیانو ربا تیری ذات ہی سہارا ہے ساڑھے بس دی گال نہیں حج تے عمرے ادا کرنا اللہ اپنی رحمت فرمائے یہ تے تیری رحمت دا سہارا ہونا ہے صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا وخامی حرم دا نظارہ سانو اللہ سونیا تیرے کار اساں چلے سب کو چھڑ کے تیرے گھر اساں چلے چھڑ کے سارے جگ نو سانو رب نے بلایا اساں چلے حج نو اور جدو اتھے پہنچنے نا تے پھر کعبۃ اللہ دے نظراں پہن گیا تے پھر اسی آکھنا ہے اسی حاضر تیرے در تے سونیا اسی حاضر تیرے در تے سونیا تیرے گھر جیا ہور نہیں ہو گھر سونیا تیرے گھر جیا ہور نہیں ہو گھر سونیا دے حمد دی توفیق ساڈی شاہ رکھنو دے حمد دی توفیق ساڈی شاہ رکھنو سانو رب نے بلایا اسی چلے حج نو میں قربان جاواں جدو پھر کعبۃ اللہ بندہ پہنچ جائے نا دو کپڑے ایک چادر لک بننی ہے
ایک چادر گلے لپیٹی ہے، سجا کندھا ننگا کیتا ہے، کفن دیاں بھی چادراں دو نے تے احرام دیاں چادراں بھی دو نے، تے جدو اسی پہنچاں گے اللہ دے فضل نال تے پھر آکھاں گے لباس قبر والا آج اسی پا کے آئے ہیں۔ پھر اسی اللہ ذوالجلال دی قسمیں اساں دیکھے ہیں کعبۃ اللہ جدو جائیے اندھا احرام بنے ہوں گا تے زبان چو ترانا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ انداز کیسا ہوئے گا؟ لباس قبر والا آج اسی پاکے آئے آئے، ساری دنیا دے فکر مکا کے آئے آئے۔ لباس قبر والا چودھری عبدالوحید گجر صاحب تیاری کر لو، اللہ نے تو انہوں بھی بلانا ہے۔ لباس قبر والا آج اسی پاکے آئے آئے، ساری دنیا دا فکر مکا کے آئے آئے، ختم کر کے آئے اپنی ساجدہ چنو، سانو رب نے بلایا اسی چلے حجنو۔ اے جذبہ اور اے محبت اپنے دل چ رکھو اور اپنے اللہ کو دعا کر دو رہو، انشاءاللہ الرحمن اللہ ذوالجلال ضرور اپنی رحمت فرمان گے۔ اللہ اپنے کار کعبۃ اللہ دی حاضری اور کعبۃ اللہ دی زیارت دا ضرور موقع نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے، اور سارے انو اللہ بیعت اللہ دی بار بار حاضری نصیب فرمائے۔ آمین کیا دو مل کے؟ تمہیں سمجھ دو کہ مہنگائی بڑی ہو گئی ہے، لیکن انشاءاللہ اللہ دی رحمت تو کامل یقین ہے اللہ ضرور رحمت فرمان گے۔ انشاءاللہ سارے اتھے جمع ہوئیے، ساڑھے بی ایس والے بھائی بلال صاحب اور کاشا صاحب اور اے بزرگ اے بچے اے جوان جدو سارے اکٹھے اللہ دے گھردہ مل کے طواف کرانگے، بھائی شریف صاحب کیسا پیارا منظر ہوئے گا، کیسا سما ہوئے گا۔ اللہ ای بار بار سانو موقع نصیب فرما دے اور دین اسلام دی اللہ صحیح سمجھ عطا فرما دے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔